الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ سامعین محترم، بڑی ہی اختصار دے نال چند باتاں تساں احباب دے گوش گزار کرنا چاہنا۔ بڑی دیر تو تسی تشریف فرماؤ۔ پہلے نمبر تے دعا کرو کہ اللہ میرے بزرگ، میرے روحانی باپ حضرت قاری محمد صادق رحمانی صاحب حافظہ اللہ اور انہاں دے ساری آل اولاد یہ جڑا مرکز ہے جامعہ رحمانیہ ساریاں واسطے ذریعہ نجات بنائے، اور اس مرکز نو اللہ قیامت دیاں دیواراں تک ایویں شاد رکھے، آباد رکھے، اور یہ جننے معاونین نے جنہ کانفرنس کے اندر تعاون کیتا ہے اسرا بھی کردے نے، اللہ انہاں دے رزقاں دے اندر، مالاں دے اندر، جاناں دے اندر برکات نازل فرمائے۔ اچھی کہہ دیو آمین۔ وَإِذَا کی بس کر دیو بھائی، بس کر دیو، بس کر دیو، تو ہی چنگے آرے لگے۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ، جدوں انہوں نے کیا جاندہ ہے آ جاؤ جو اللہ نے آسمان تو نازل کیتا ہے اپنے محبوب تے۔ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا، جڑے منافق نے وہ لوکاں نو قرآن حدیث تو روک دے نے روکنا۔ اللہ نے آسمان دے اتو ایک قرآن اتارے ہے اور دوجا پیغمبر دا فرمان اتارے ہے، یعنی قرآن بھی منظم من اللہ تے حدیث بھی منظم من اللہ۔ قرآن نو لے کے آن والا جبریل ہے تے حدیث نو لے کے آن والا بھی جبریل ہے۔ قرآن بھی لا ریب ہے، حدیث بھی لا ریب ہے، قرآن بھی بے عیب ہے، حدیث بھی بے عیب ہے۔ قرآن چ بھی شک نہیں، حدیث چ بھی شک نہیں، قرآن بھی برحق کے، حدیث بھی برحق کے، قرآن بھی لا شک کے، حدیث بھی لا شک کے۔ قرآن بھی اللہ دی وحی ہے اور حدیث بھی اللہ دی وحی ہے۔ قرآن دا منکر بھی کافر ہے اور حدیث دا منکر بھی کافر ہے۔ ایک بندہ یہ بات کہندا ہے جی میں قرآن ماننا، حدیث تے 600 سال بعد لکھی گئی ہے، وہ جھوٹ بولدا ہے۔ صرف قرآن تے عمل کرن دے نال اسلام پورا نہیں ہوندا۔ قرآن اشارہ کر رہے ہے، قرآن دی تفسیر حدیث ہے۔ جب تک اسی حدیث نہیں مننا گے اس وقت تک قرآن سمجھ چ نہیں آئے گا۔ قرآن کہندا ہے نماز پڑھو، نماز دا پورا طریقہ قرآن چ نہیں حدیث چ۔ پھر نماز شروع کیویں کرنی ہے، قیام چ کی پڑھنا ہے، رکوع چ کی پڑھنا ہے، رکوع تو اٹھ کے کی پڑھنا ہے، سجدے چ کی پڑھنا ہے، سجدے دے درمیان چ کیڑی دعا پڑھنی، اتحیات چ کیڑیاں دعاواں پڑھنیاں نے، یہ سارا کچھ حدیث چو ملے گا۔ قرآن کہندا ہے زکات دیو، کنے مال تے زکات پیندی ہے، ڈنگراں تے کنی ہے، جانوراں تے کنی ہے، سونے تے کنی ہے، مال تے کنی ہے، تجارت چ کنی ہے، یہ سارا شیڈول جڑا کتھوں ملے گا؟ حدیث دے وچوں ملے گا۔ قرآن کہندا ہے روزہ رکھو، روزہ کس ٹائم تے رکھنا ہے، کدوں کھولنا ہے، روزے دی حالت چ کیڑے کام کرن دی اجازت ہے، کیڑے نہیں کام کرن دی اجازت، وہ سارا کچھ مسائل روزے دے ملن گے کتوں؟ بولیا جی کتوں ملن گے؟ حدیث چو ملن گے۔ اس طرح قرآن کہندا ہے حج کرو، حج کیویں کرنا ہے، احرام کتوں بڑھنا ہے، جا کے عمرہ کرنا ہے، احرام کھول دینا ہے، پھر 8 ذوالحج نو مینا چ احرام بن کے جانا ہے، پھر پھر اس تو بعد عرفات چ جانا ہے، عرفات چ مزدلفہ چ ہونا ہے، رات گزارنی ہے، صبح اٹھنا ہے، فجر پڑھنی ہے، اس تو بعد سیدھا ہونا ہے، جمرات کبریٰ نو آن کے کنکر مارنے نے، پھر آن کے سر منڈانا ہے، احرام کھول دینا ہے، غسل کرنا ہے، قربانی کرنی ہے۔ قربانی اگر بعد بھی ہو جائے تو کوئی حرج نہیں، مسلک اہل حدیث کے مطابق اجازت ہے
یہ سارا شیڈول کتوں ملے گا؟ حدیث چوں. ہن قرآن کہندا نکاح کرو، نکاح کیویں کرنا ہے؟ حدیث دے منکر نو پوچھو بھی تیری بیبے تے تیرے ابے دا نکاح قرآن چوں وکھا نا. جے وہ قرآن چوں وکھا جے تے پھر وہ حلال دا ہے، تے جے نہ قرآن چوں وکھائے تے جینین حرام دا ہے. وہ بول دے نہیں ہو تسی، بولو تے صحیح کی ہویا جی. ہن قرآن چوں نکاح دا طریقہ ملدا نہیں. اور دنیا چ کوئی ہستی ہے جدی بات حرف آخر ہے، وہ ایک کوئی ہستی ہے، توجہ میرے وال، جدی بات حرف آخر. حافظ نو اٹھاؤ، حافظ تو ستا ہے ادھر دا کرسی دے اوتے. حافظ شہادت اللہ ستا ہے نہیں، کو نہیں جاگدا پیا، تو گاہ پہنچے ہیں. توجہ ادھر میرے آلہ جڑے ستے نے انہاں نوں اٹھا دیو. دنیا چ کوئی ہستی ہے جدی بات حرف آخر ہے. حضرت امام ابو حنیفہ دی بات دا انکار کرو گے کفر دا فتویٰ نہیں لگے گا. حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی بات دا انکار کرو گے کفر دا فتویٰ نہیں لگے گا. حضرت امام احمد ابن حنبل دی بات دا انکار کرو گے کفر دا فتویٰ نہیں لگے گا. امام مالک رحمہ اللہ دی بات دا انکار کران گے کفر دا فتویٰ کو لا سکدا نہیں. جس ہستی دا کلمہ کائنات دی ہر چیز نے پڑھے ہے، جنہوں اللہ نے دنیا چ اتنا مقام دیتا ہے کہ اللہ نے اینی عظمت دیتی کہ 14 طبق نبی دے قدمہ تھلے. میرا نبی 14 طبقہ تو اتے نبی تو اتے نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے اور کوئی نہیں. او دی ایک بات دا انکار کران گے تے قرآن کہندا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. او بندہ مومن نہیں، عورت مومنہ نہیں جنہیں اللہ تو دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے. آئیے قرآن پاک دا ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما. سونیا مینو تیرے رب ہون دی قسم ہے او بندہ پکا بے ایمان ہے جنہیں تیری بات نو ٹھکرا دیتا ہے، جنہیں تیرے فیصلے نو نہیں منیا. سونیا مینو تیرے رب ہون دی قسم ہے. قرآن دے پورے 3 پاریاں دے اندر 2 جگہ تے رب نے اپنی ذات دی قسم کھا دی ہے. فلا وربک لا یؤمنون. سونیا مینو تیرے رب ہون دی قسم ہے او بندہ پکا بے ایمان ہے جنہیں تیری حدیث نو نہیں منیا، جنہیں تیرے فیصلے نو نہیں منیا. ایدی ایکو جڑی ہے نا تھوڑی بند کر دیو، ایکو سادہ رہے. اللہ پاک دا قرآن اعلان کردہ پیا. آئیے ذرا قرآن دا ایک اور مقام سن لو. وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّى وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا. قرآن کہندا جڑا نبی دی حدیث دا منکر ہے او جہنم چ جائے گا، او دا ٹکانہ جہنم ہے. آئیے قرآن دا ایک اور مقام فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ عَلِيمٌ. اللہ دے نے ڈر جاؤ اللہ دے رسول دی مخالفت کرن تو، کتے ویکھیا جے فتنیاں چ عذاب تے فتنیاں دے اندر مبتلا نہ ہو جاؤ.
जाओ, अजाब अलीम दे हकदार ना बन जाओ। जिहड़ा पैगंबर दी हदीस दा मुनकर है वो फितनियां च मुब्तला होएगा, जिहड़ा नबी दी हदीस दा मुनकर है ओने ते अजाब अलीम दा अजाब आएगा। जिहड़ा नबी दी हदीस दा मुनकर है क़यामत दे दिन ओदा ठिकाना जहन्नम है। जिहड़ा पैगंबर दे फरमान दा मुनकर है वो बंदा पक्का बेईमान है। जिहड़ा बंदा नबी दी हदीस दा मुनकर है वो काफिर है। आइए जरा गौर कीजिए कुरान दा एक और मुकाम, या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल व उलिल अमरी मिनकुम फ़इन तनाज़अतुम फ़ी शैइन फ़रुद्दूहु इलल्लाहि वर रसूल इन कुंतुम तुमिनून बिल्लाहि वल यौमिल आखिर ज़ालिका खैरुम व अहसनु तावीला। किसी भी गल च रौला पै जाए उन्होंने लिया किथे वे? बोलो, अल्लाह तो उहदे रसूल दी अदालत च ही लिया ना। ते नाले कुरान के अंदर आया ना वयुअल्लिमुहुमुल किताब वल हिकमा। हिकमा किताब तो मुराद कुरान है, हिकमत तो मुराद मुहम्मद दी हदीस है। किस तरह कह सकते हो कि कुरान नू मनो हदीस नू मनन दी लोड़ नहीं? बड़े बड़े हदीस के मुनकर जिहड़े ने इस दुनिया च इस वक्त पैदा होए ने ते पैदा हो रहे ने, जिहड़े लोकां नू सबक देंदे ने बस कुरान ही काफी। ते जग्गां दे पीर दुनिया तो जा रहे ने। आपने की किया सी? तरक्तु फीकुम अमरैन लन तज़िल्लु मा तमस्सकतुम बिहिमा किताबुल्लाहि व सुन्नती। मैं दो चीज़ां छड़ के जा रहा वां, एक किताब ते एक अपनी सुन्नत, अपना तरीका, अपनी हदीस। इन्हां दुआं नूं जदों तक पकड़े रखोगे तुसी गुमराह नहीं होवोगे। इहदा मतलब है पैगंबर दी हदीस मनन ना बंदा गुमराह नहीं हुंदा। इन तुती ओहू तहतदू। कुरान कहंदा नबी दी इताअत करो हदायत पा जाओगे। हदायत पैगंबर दी इताअत दे अंदर है। नबी दी इताअत किस चीज दी करनी है? नबी दी इताअत तो मुराद है हदीस दी गल मननी है, पैगंबर दी हदीस ते अमल करना है। जेड़ा बंदा पर नबी दी इताअत नहीं करता ओनू हदायत मिलदी। एक बंदा आया आन के मसला पूछता जी, यह मसला दसिया जे खावंद फौत हो जाए तो बीवी उन्होंने गुसल दे सकती? मौल साहब कह लगे नहीं। क्यों जी? वजह है वे कि वह निकाह टुट गया। निकाह बोलिया जी ना, निकाह टुट। क्यों जी? बस वो मर गया, निकाह टुट गया। तो जे खावंद बीवी नूं गुसल दे सकता? नहीं, निकाह टुट गया। मैं क्या मौलवी बड़ा सियाना है, 12 साल कच्चे धागे ना एक बाबे नूं पुट्ठा करके खूज लमका छड़िया। मैं क्या बाबा सीधा करे, कंगनपुर दा ले लै के बाबा जिन्हों तू पुट्ठा कीता इनू सीधा कर सू। सानू आंदे हो भाभी बाबियां दे गुस्ताख ने। असीं कहने बाबे नूं लमकाना ही नहीं, जे लमकाना भी जे सीधा करके लमकाओ, पुट्ठा ना लमकाओ। आंदा नहीं पुट्ठा ही रहन दे, कच्ची तंद ना। फिर सूतर की कंजी तंद नहीं होंदी। 12 साल तो थले कोई गल नहीं जे करते। 12 साल बेड़ा डुबा रहा ते 12 साल तो बाद उन्हें तारिया। बोलते नहीं वो, बोलो तो सही की होया जी। यानी 12 साल डुबा रहा। मैं क्या कि मौलवी नूं सिर्फ अद्धा घंटा ही पानी च डोबो हमला। बोलो, जे अद्धा घंटा पानी च सिर जड़ा ना फड़ के तुन के रखो। हाँ चलो अद्धा घंटा नहीं, 15 मिनट ही कर लो। जे ते 15 मिनट कर लिया फिर 12 साल वाली गल भी मान लागे। वो बोलते नहीं यार, कौम का बेड़ा गर्क नहीं कर छड़े। इत्थे 12 साल च कच्ची तंद नहीं मौलवी टुटन दी, 40-50 साल का निकाह एवं तोड़ छड़िया। ये सूत्र ना भी पक्का नहीं। आंदा जी मेरे इमाम दा कौल है, मेरी फिका दा मसला है
کہ خامد بیوی بیوی خامد نو غسل نہیں دے سکتی. نا بیوی جیڑی ہے وہ خامد نو ہاتھ بھی نہ لائے. میں کہ وہ شاڑ پیندی سو. بی بی ساری زندگی تے بندے دی چار پائی وچھاندی رہی ہے. اللہ اکبر ہاتھ بھی لاندی رہی ہے کہ کون نہیں لاندی, ہاتھ بھی لاندی رہی ہے. ہن کی سو اے خامد بیوی دا چہرہ نہ ویکھے مر گئی ہے. میں کیا سارے ہی ویکھن خامد نیڑے نہ جائے. چار پائی نو غیر مرد بھی پہ کندھا دیندے نے پر بندہ او دا کندھا نہ دے. میں کیا آ جا میں تینو نبی پاک دی حدیث دے گلستان چلے چلا. آ حدیث ملے گی تے اہل حدیث دے سٹیج تو ملے گی. حدیث تینو ملے گی تے میرے مدارس چو ملے گی. حدیث تینو ملے گی تے میرے علماء تے خطباء محدثین کو ملے گی. زمین دی ترتی تے مسلک اہل حدیث اللہ دی رحمت ہے. اگر اہل حدیث نہ ہوندے انہاں حدیثاں تے عمل کون کردا. آئیے ذرا غور کیجئے توجہ. حافظ شہادت اللہ آنکھو زندہ باد. آہو بھائی حافظ زندہ دے ہی بھی زندہ ہو. اور نبی نے آنا نبی پاک نے بڑا پیار کیتا ہے. میں نو بھی بڑا پیار ہے حافظ. اللہ نو زندگی دے صحت دے. توجہ ادھر ہون دعا ہون دیو. اذان بھی اتھے ہی ہونی ہے. یہ ہون درس بھی اتھے ہی ہونا ہے. کوئی پریشان نہ ہو بابا جی. کوئی مسئلہ ہی نہیں ہے. تو ہم انہوں ساری رات بہا کے رکھیا. ہون اذانہ بھی ہونیاں نے. نماز بھی اتھے ہی اج ہونی ہے. نماز بھی ہوئے گی بعد درس بھی ہوئے گا. چلن دیو پھر. ذرا توجہ کیجئے. ہاں کرنے ہیں ذرا 5 منٹ بعد توجہ. میں جڑی بات کر رہے ہیں منو مسئلہ سے پورا کر لیں. انہاں کیا کہ خامد بیوی بیوی خامد نو غسل نہیں دے. میں کیا حضرت ابو بکر صدیق دنیا تو گئے نے تے غسل انہاں دی بیوی اسماء بنت امیس نے دیتا ہے. حضرت فاطمہ فوت ہوندیاں نے تے غسل انہاں دے خامد حضرت علی المرتضیٰ نے دیتا ہے. تے آقا فرماندے نے عائشہ میری زندگی تو فوت ہو جائیں تینو غسل بھی آپ دیاں کفن بھی آپ دیاں تیرا جنازہ بھی آپ پڑھاواں. خامد بیوی نو غسل دے سکتا ہے کہ نہیں. بیوی خامد نو غسل دے سکتی ہے. آئیے حدیث وال آئیں گا انشاءاللہ تیری رہنمائی ہو جائے گی. وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا. ایک مسئلہ اور اگے آ گیا. میں بات پھر مقامہ آئے بندہ آیا مولوی جی ایک مسئلہ دسو جی. میں نا اج اپنی بیوی نہ لڑیا تے میں انہوں نہ غصے جان کے تے نری طلاق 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 کہہ بیٹھا. تے مولوی صاحب دسو پھر ایدہ ہون کی حال ہے. ہون جی تینوں حلالہ کرانا پہے گا. حلالہ کی میں ہوندہ ہے ایدہ نکاح 3-4 دن واسے کہ دوجے بندے نہ کرنا پہے گا. یہ 3-4 دن ہو دے کو رہے گی پھر وہ طلاق دے گا پھر پہلے خامد کو آئے جی. میں کہا جی وہ طلاق ہی نہ دے قبضہ بھی تو کر سکتا ہے نا. ہاں تے میں کہا دجی گل لے وے وہ ایک خامد تے بیوی مولوی کو گیا کہنے لگے مولوی جی ساڈا مسئلہ ہے انہیں طلاق دیتی ہے تے ہون انہیں کہا بی بی حلالہ ہوئے گا. بی بی کوئی نیک سی. انہیں کہا مولوی جی حلالہ کدھا ہوئے گا. بی بی تیرا ہوئے گا. انہیں کہا طلاق اس سوترے نے دیتی ہے حلالہ میرا کرن دیا ایدہ کر سو. گناہ کرے کوئی تے پرے کوئی. یہ کدھر دے. میں کہا جنہیں بندے آخر نو پھڑے نے آئے دینا میں تینوں لگا ہوں طلاق دین. میں طلاق دے دینی ہے تینوں. میں نہ دے حلالے کڈو کو طلاقہ نہیں دین گے. یہ دین گے تے پھڑ لیا جی سانو. کیوں بابا جی یہ معاملہ جڑا کہ گناہ کرے کوئی تے پرے کوئی. گناہ کیتا خامد نے وے تے بڑھی نو کا دی سزا ہے بھائی. یہ کیویں دا تیرا اسلام ہے. آئیے جدو پیغمبر دی حدیث چھڑو گے پھر عزتاں دے جنازے نکل جان گے. جدو نبی دی حدیث دا انکار کرو گے پھر تھوڑے تے حلالے دا عذاب مسلط ہوئے گا. جدو پیغمبر دی حدیث دا انکار کرو گے گھر اجڑ جان گے گھر برباد ہو جان گے.
پیغمبر دی حدیث نہ اب گھر وساندی ہے، گھر برباد نہیں کر دی. نبی دی حدیث عزت بچاندی ہے، گھر برباد عزتاں برباد نہیں کر دی. نالے غیرت دا نا دین ہے، جس دین چ غیرت نہیں اس دین دی فائدہ کی ہے. آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سناواں. صحیح مسلم دی روایت ہے، حضرت رکانہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام کو آندے نے، آن کے آندے نے محبوب جی میں ماریا گیا لٹیا گیا. فرمایا رکانہ کی ہویا ہی؟ سونے اج بی بی نہ سردی گرمی ہو گئی تے گرمی چاہ کے میں اپنی بیوی نو 3 دفعہ طلاق کہہ بیٹھا. سونے جدو گسا لتھیا پھر ہوش آئی ہے. میں کیا تو تے بہت بڑا ظلم کر دیتا ہے. اوے رکانہ تیرے نکے نکے بچے رول جان گے، انہاں بچیاں نو تے ماواں ہی سامدیاں نے، باپ دی وس دی گل نہیں ہوندی. سونے میرے بچیاں دا کی بنے گا؟ میں تے اپنی بیوی نو اس طرح 3 دفعہ کہہ بیٹھا. آقا فرماندے نے لا حرج، کوئی حرج نہیں، فرجھا جا کے رجوع کر لے. حدیث گھر وساندی ہے، حلالہ کر برباد کر دے. لعن اللہ المحلل والمحلل له، حلالہ کرن والا کروان والا دعاں تے لعنت ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جڑا بندہ حلالہ کردہ کرواندا سی او دے تے زنا دی حد قائم کر دے سن. تے ہن مدرسے جے نسان رکھے نے اللہ دے کڈے نال. ہاں جی او بول دے نہیں، میں صحیح گل کہہ رہا جی. واللہ باللہ تاللہ کیوں قاری صاحب دسو. اور ساڈے سیالکوٹ نا مولانا ضیاء اللہ قادری ہوندا ہی مر گیا ہے بریلوی سے. وہ اپنی بیوی نو طلاق دے بیٹھا، مفتی دی دے مگر چڑھ کے ساڈیاں دے حلالے کرانا اپنی دا بھی کرا. وہ کوئی حافظ شہادت اللہ ورگا کوئی درویش رہندا سی مسیتے، انہاں کہا چلو باہر کی کرنا ہے. وہ مولوی ضیاء اللہ کہہ لگا مسیتے حافظ رہندا انہیں دا کر دینے. انہاں نبینے نے کر دیتا. وہ تیجے دن کہن طلاق دیو، آ کے کنوں؟ انہوں نے کہا وہ مولوی ضیاء اللہ دا بیوی نے. انہوں نے کہا بیوی تے میری ہے، تیری کتوں ہے؟ تے نالے انہیں پہلو ہی رات کہہ لیا ہی مینوں طلاق نہ دیں. انہوں جو کہنے لیا بی بی طلاق، انہوں نے کہا تھوڑی ایسی دی تیسی نہ جو میں کو نہیں طلاق لینی نبینے کو. وہ نبینہ ہی بڈھی لے گیا، مولوی ضیاء اللہ قادری دی بڈھی نبینہ ہی لے گیا. اور میں کہا جدو حدیث دی مخالفت کرو گے زنانیاں بھی گوابو گے. آ جاؤ مسلک اہل حدیث وال. اہل حدیث تھوڑے گھر آباد کردا ہے، برباد نہیں کردا. پیغمبر دی حدیث آؤ گے، حدیث نو منو گے، انشاءاللہ تعالیٰ تھوڑیاں زندگیاں سور جان گیاں. انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. جدو حدیث آ جائے کہنا مان لیا، سن لیا تے مان لیا. ایک بندہ ہے کہنے لگا ہاں جی مولوی صاحب مسئلہ دسیا جی، مفتی صاحب دسو کی ہے. ساڈا جی ایک نبینہ محلے چ حافظ ہے، وہ نماز پڑھا سکدے؟ نہیں نبینہ مسلے تے نہیں کھلو سکدا. کیوں جی؟ اس واسطے کہ نبینے نو پتہ نہیں لگدا جدو پیشاب کردا ہے انہوں گندگی صفائی ستھرائی دا نہیں پتہ لگدا. اس واسطے نبینہ معذور ہے، اکھاں تو محروم ہے، تو وہ نماز نہیں پڑھا سکدا. کتھے لکھیا ہے جی؟ میری فقہ دا مسئلہ ہے، میرے امام دا قول ہے. میں کیا ان قول ایک پاسے رکھتے نو میں مدینہ تو رسول چلے چلا. مسجد نبوی ہے، میرے پیغمبر دا ایک نبینہ صحابی حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ. یہ دینا رب نو کنا پیار ہے. ایک دفعہ ہوندے نے مشرکین مکہ بیٹھے سن، سارے چودھری بیٹھے نے، آقا انہوں نے واز کر رہے نے. نبی نے صحابی آئے نے مسئلہ پوچھن واسطے. میرے نبی نے ویکھیا عبداللہ کدھر آ رہا ہے، متھے تے گسے نہ تیوڑی پہ جاندی ہے. آسمان تو قرآن لے کے جبریل آ جاندہ ہے. عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا. سونیا محبوبہ منو تیری تیوڑی چنگی نہیں لگی. سونیا محبوبہ تو ویخ، تو اینا دے مالاں وال نہ ویخ. وما یدریک لعلہ یزکا. سونیا اے ویخ دل کدا پاکے. سونیا دیکھ
دل کدا پا کے ہائے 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 آقا فرماندے ہوندے سن اے عبداللہ تینوں مبارک ہوئے سورہ آباسا نازل ہوئی ہے تے سبب تو بنیا ہے آقا جدوں مدینے چو جاندے نے جگاں دے پیر فرماندے نے عبداللہ تو میرے مسلے دا امام ہے تے مسجد دا مؤذن ہے جے میں آواں تے ٹھیک ہے نہ آواں تے میرے ممبر دا خطیب بھی تو ہی ہے میں تیری سکا نو کتے واڑا تو جو آنا قرآن حدیث دا نچوڑ ہے دسنا مینو وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا سردیاں آ گئیاں مولوی جی جراباں تے مسا کر سکتے نا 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 جراباں تے مسا نہیں کرنا یہ موزیاں تے مسا ہوندا ہے یہ تے مسا ہوندا ہے نواز شریف ہن آیا سی نا تے راہ دے وچ اونے وضو کیتا اے ہون دی گل ہے ہون جدوں آیا وضو کیتا اونے ایک جگہ دے دیوبندی کہن لگا مسا نہ کرو نواز شریف کہنے لگے جرابہ لا کے وضو کرو جی موزیاں تے مسا ہوندا ہے نواز شریف ساجد میر صاحب نے آندا میر صاحب ان کو ذرا وہ جرابوں والی حدیث سنائیں ان کو جرابوں والی حدیث سنائیں پہ جرابوں پہ مسا ہو جاتا ہے تمام محدثین نے باب بنے باب المسح علی الجوربین جراباں دے اتے مسا کرن دے بارے چ باب ہے حضرت علی جراباں تے مسا کر دے رہے ابو ایوب حضرت برا بن عازم موسیٰ عشری حضرت سعد بن نبی وقاص سعد بن معاذ تمام صحابہ جراباں تے مسا کر دے سن اور صحابیاں بھی مسا کیتا ہے تے ہن وہابیاں بھی اسی بھی کرنے ہیں وہ بول دے نہیں کرنے ہیں کہ نہیں کیوں کرنے ہیں پیغمبر دی حدیث موجود ہے اگر زمین دی ترتی تے اہل حدیث نہ ہوندے پھر جراباں والی حدیث تے عمل کون کرتا آئے مولوی صاحب آن کے پوچھن لگے جناب ایک ویتر ہو جاندہ ہے نہیں ایک ویتر نہیں پڑھنا کیوں جی نہیں ویتر 3 پڑھنے نے یا 5 پڑھنے نے ایک نہیں پڑھنا اہل حدیث مسلک آئیے میرا مسلک منہج سنو میرے پیغمبر دی حدیث ہے اللہ وطرن و یحب الوطرہ اللہ وطر ہے وطر نو پسند کردہ ہے رب خود بھی کلا ہے تے کلی رکعت نو بھی پسند کردہ ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی اچھی کہہ دیو کافروں پہ حاویہ اور بولو معاویہ معاویہ کہو نا کافروں پہ حاویہ یہودیوں پہ حاویہ جنہاں نو حضرت معاویہ نے پیارے اچھی کہو یہودیوں پہ حاویہ کافروں پہ حاویہ باطل پہ حاویہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ کاتب وحی نے پوری زندگی ایک ویتر پڑھ دے رہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے ایک ویتر پڑھ دے رہے حضرت ابو ایوب انصاری ایک ویتر پڑھ دے رہے حضرت ابو موسیٰ عشری ایک ویتر پڑھ دے رہے دیگر صحابہ پوری زندگی ایک ویتر پڑھ دے رہے ویتر دا معنی ہی کلا ہے اگر 3 پڑھ دیو 2 نفل نے ویتر کلا ہی ہے اگر تو 5 پڑھنا 4 نفل نے ویتر ایک کی ہے اللہ وطرن و یحب الوطرہ اس زمین دی ترتی تے حنفی مر جائے گا ایک ویتر نہیں پڑھے گا اس حدیث تے بھی عمل کر دیتے اہل حدیث فیض الباری بخاری دی شرح او دے اندر مولانا انور شاہ کاشمیری لکھ دینے آندے نے میں 18 سال یا 16 سال ایک ویتر والی حدیث دا رد کردہ رہا پر ایک ویتر والی حدیث دا رد نہیں ہویا اور ایک ویتر والی حدیث تے عمل کون کردہ ہے بولیا جنا اہل حدیث کردہ ہے جمعہ دا دن ہوئے فجر دی نماز ہوئے جا میری مساجد دا چکر لگا وہ کیڑی مسجد دے جمعے دے دن فجر دی نماز پہلی رکعت سورہ سجدہ دوسری دے اندر دہر پڑھی جاندی ہے وہ بھی تینوں مساجد نظر آن گیاں اہل حدیث دیاں نظر آن گیاں جا جمعے رات دی مغرب دی نماز ہوئے پہلی رکعت کل یا ایھا الکافرون دوجی دے اندر کل ہو اللہ پڑھی جاندی ہے تو سانو پوچھیں گا تسی کیوں پڑھ دے اسی کہاں گے نبی دی سنت ہے تو کہیں گا کہ فجر دی نماز جمعے والے دن دہر تے سجدہ کیوں پڑھ دے ہو میں کہاں گا میرے پیغمبر دی سنت آجا نہ آجا مغرب دی اذان ہو جائے کنگر پور دی مساجد دا چکر لگا مغرب دی اذان تو بعد فرضاں تو پہلے جڑے 2 نفل پڑھ دے نے بولو تے صحیح یار کی 2 نفل کون پڑھ دے نے
اہل حدیث پڑھتے ہیں میرے نبی دے صحابہ انہی کثرت دے اندر 2 نفل پڑھتے سن باہر آن والا ویندا سی نماز ہو گئی ہے نماز مکمل ہو گئی ہے تے صحابہ سنتا پڑھتے نے پے اج بھی اس دور دے اندر اس حدیث تے عمل کردا ہے کون اہل حدیث کردا ہے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ آئیے رکوع تو اٹھنے ربنا وَلَكَ الْحَمْدُ حمدن کثیرن طیبن مبارکن فی پڑھنے کیوں پڑھنے صحیح بخاری دی روایت ہے ایک صحابی پیچھو کالی کالی آندا ہے تیز تیز چل کے آندا نماز نہ ملدا ہے اینو سا چڑھیا نبی علیہ السلام نے فرمایا سمی اللہ لمن حمیدہ ادا سانس پھلیا سی آندا ربنا ولک الحمد حمدن کثیرن طیبن مبارکن فی جدو انہیں الفاظ پڑھے نے یہ آواز اچھی نکل جاندی ہے میرے پیغمبر نے نماز مکمل کیتی ہے فرمایا کون سی جن نے کلمے پڑھے نے وہ صحابی آندا ہے میں گھبرا گیا میرے کو اچھی پڑھے گئے نے اللہ دے رسول ڈانٹن گے آقا فرماندے نے کون سی جن نے کلمے پڑھے نے وہ صحابی آندا ہے اللہ رسول میں پڑھے نے فرمایا جدوں تو ایک کلمے پڑھے سن میں اپنی اکھاں نہ ویکھیا آسمان تے اتوں تیاں تو اتے چالیاں دے اندر میں 39 فرشتے اتر دے ویکھے نے جڑے تیرے نہ کلمیاں دا ثواب لکھن آئے سن اج بھی 39 فرشتے آندے نے پر آندے اہل حدیث دی مسجد نے کیوں ساڈے تو علاوہ رکوع تو بعد دعا پڑھدا ہی کوئی نہیں صحیح گل میں کہنا ہے ایڈی کالی نماز پڑھتے ہیں نماز پڑھنی ہوندے پھڑان ہوندے نے اس حدیث تے بھی عمل کردا ہے کون اچھی بولو بولیا جے فاتحہ نماز چ پڑھنے ہیں فاتحہ نماز چ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اے تے عمل کردا ہے کون آمین اچھی 5 چاہنے ہیں 5 چاہندے ہو نا آندے نے ہاں جی اے ٹائم اے ہی ہے اللہ اکبر کبیرہ آمین اچھی آندے ہو کہ نہیں کنیاں چ آندے نے 4 چ اور 3 چوچی آنے 2 چولی آنے ایک بندہ منو کہندا ہے آمین کہن دا کی فائدہ ہے میں اٹھاؤ مسلم اچھی آمین ایڈی کہو آقا فرماندے نے تہاڈی آمین فرشتیاں دی آمین نہ مل جائے غفر لہ ما تقدم من ذنبہ اللہ تہاڈی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دے گا ایک بندہ آندا جی تسی آندے 39 فرشتے اتردے نے سانو وکھاؤ میں کیا کملیا میں فرشتے اتردے ویکھ وی لواں مینوں فرشتے ویکھ کے بھی نہ یقین نہیں جنہ محمد دی زبان تے یقین ہے جدوں میرے محمد نے فرما دیتا ہے پھر جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لیا فلک ساجے دئی نہیں آخری بات آقا فرماندے نے ایک وقت آئے گا حدیث سے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے اس وقت دے اندر جڑا بندہ حدیث سے عمل کرے گا میں محمد زبان نبوت چو کہہ رہا ہوں کہ اللہ اس بندے نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا جا زمین دی دھرتی دے اوتے پھر لے میں بلا مبالغہ کل کرنا چاہنا حدیث دے ذخیرے دے وچوں کوئی ایک حدیث مائی دلال لے آئے ایک حدیث لے آؤ جدی سند نبی پاک تک پہنچ دی ہے تے اہل حدیث اس حدیث نو نہ مندا ہوئے تو ایک حدیث وکھائی جا جنوں میں نہیں مندا فی حدیث دا 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیندا جاواں گا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا نكونن من الخاسرین ہاں جی محمد صاحب نے جی میرا بیٹا 1 مہینے تو نا مل نہیں رہا میرا بیٹا مہینے تو مل نہیں رہا اللہ بھی انہاں دے بیٹے نو خریت بافیت نہ واپس کر لیا ہے اچھی کہو آمین
یہ نہ وضوحا کسرت نہ پڑھن سورت وضوحا جڑی ہے نا 30 پارے دی انہوں کسرت نہ پڑھنی انشاءاللہ گھر آ جائے گا. یہ بھائی پریشان ہے بہت بیمار ہے گھر دیاں پریشانیاں نے اللہ جڑے بیمار نے انہوں نے صحت عطا فرما گھر دیاں پریشانیاں نے بھی دور فرما. اللہم صلی علی محمد ملک محسن صاحب دیاں بیٹیاں نے اللہ انہوں نے نیک سوالے بیٹا عطا فرما. جنہ جنہ دیاں بیٹیاں نے اللہ نیک بیٹے عطا فرما. احسان لئی زہیرے گر میرے الویخ اللہ انہ دا سیڑیاں والوں دا انہاں بھی اللہ قبول فرمائے بھی ماشاءاللہ بڑا دین دا کام کردے نے انہ دے ذریعے دین پھیلدا ہے تو لہٰذا انہاں نہ تعاون کریا کرو. اللہ تعالیٰ سانو سارے دا انہاں قبول فرمائے. اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما. اللہ اس کانفرنس نو ساڑے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنا. میرے اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما. اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے نیک سوالے بیٹے عطا فرما. اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نے نیک سوالے بیٹے عطا فرما. اللہ میرے بزرگ قاری صادق صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما. انہاں دے بیٹے حضرت عبدالخالق اور دوسرے بھائی اللہ سب دیاں جوانیاں اللہ برکتاں عطا فرما اور اس ادارے نو اللہ قیامت دیاں دیواراں تک کامیاب فرما. اللہ جڑیاں بچیاں پڑھ دیاں نے میریاں بھیناں پڑھا دیاں نے اللہ انہاں دا عمل قبول فرما. جڑے قاری صاحب پڑھا رہے نے بچیاں نو اللہ انہاں دی زندگی دراز فرما. میرے اللہ جنہیں معاونین نے سب دے رزقاں چ برکتاں عطا فرما. اللہ پوری رات گزر گئی تیرا قرآن سن دیاں اللہ اس محفل نو ساڑے سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنا. میرے اللہ ایک کانفرنس نو قیامت دیاں دیواراں تک کس طرح ہی رکھی. میرے اللہ اس مرکز نو سارے دی کامیابی دا سبب اور ذریعہ بنا. جنہ علماء نے بیان کیتا اللہ قبول فرما. میرے اللہ اسی فقیراں تو علی کل شیء قدیر ہے. اللہ اسی تیرے درد منگتے ہیں اللہ تو ساڈا دستگیر ہے. اللہ اسی فقیراں تو بادشاہ ہے. اللہ اسی تیرے درد بکاری فقیراں تو پوری کائنات دا شہنشاہ ہے. اللہ ساڈے گناہاں نو معاف کر دے. اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماواں بہناں بیٹیاں تشریف فرما نے اللہ انہاں سارے دیاں گھریلو دینی دنیاوی کاروباری پریشانیاں دور کر دے. میرے اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما. اللہ فلسطین دے نکے نکے بچے انہاں دے جسماں دے ٹکرے ہوئے ویکھے اللہ وہ ویکھے نہیں جاندے. اللہ اسی انہیں جوگے نہیں اتھے جائیے. میرے عمال کا فلسطین دے مسلمانہ دی غیب دے خزانیاں چو مدد فرما. اللہ جڑے مجاہدین لڑ رہے نے اللہ انہاں مجاہدہ دی مدد فرما. میرے اللہ فلسطین دے مسلمانہ نو ظلم دی چکی چو کڈ لے. اللہ بڑے شہید ہو گئے. اللہ اسرائیل نو تباہ و برباد کر دے. اللہ اسرائیل دے یہودیاں نو نست و نابود کر دے. پوری دنیا جنی یہودیت ہے اللہ انہاں نو صفحہ ہستی تو مٹا دے. میرے اللہ اسلام دا بول بالا کر دے. اللہ مسجد اقصی یہودیاں دے قبضے چو اللہ چھڑا دے. اللہ مسجد اقصی دی حفاظت فرما. میرے اللہ جتھے جتھے مسلمان ظلم دیاں چکیاں چ پیس رہے نے اللہ انہاں دی رہائی فرما. اللہ انہاں دی غیب دے خزانیاں چو مدد فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت. اللہ میرے امی ابو دی قبر نو جنت دی کیاری بنا. جنہ جنہ دے والدین فوت ہو گئے قاری صاحب دے والدین میرے امی ابو اللہ سب دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا. جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما. میری اہلیہ میرے بھائی عبدالحفیظ شہباز دیاں قبراں نو جنت دے بغیچے بنا. بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم